چاچا حضرت تو انہاں دی عبادت کیوں کرنا ہے, انہاں بتاں نو سجدے کیوں کرنا ہے, انہاں نو الہ تے خدا کیوں مننا ہے. ولا یبصرو جڑے دیکھ دے نہیں, ولا یسمعو جڑے سن دے نہیں, اور نہ کوئی نفع دے مالک نے تے نہ ہی نقصان دے مالک نے, تے خدا کنج ہو گئے. یعنی یہ بھی انبیاء کرام دی سنت طریقہ ہے کہ سب تو پہلا تبلیغ اپنے گھر تو شروع فرماؤ. یہ ابراہیم علیہ السلام نے تبلیغ سب تو پہلا اپنے گھر تو تبلیغ شروع فرمائی. اور میرے نبی پاک رؤوف رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی اللہ تعالیٰ نے حکم میرے ارشاد فرمایا کہ پہلے تسی اپنے گھر تو اپنے عزیز رشتہ داراں تسی ڈراؤ, انہاں نو تبلیغ فرماؤ. تے میرے کریم آقا بھی پہلے اپنے رشتہ دار تے خاندانوں تبلیغ فرمائی. یعنی اے اللہ تعالیٰ دا ایک حکم ہے اور انبیاء کرام دا ایک انداز ہے. پہلے اپنے خاندان, اپنے گھر, اپنے رشتہ داراں تو دین اسلام دی انہوں نے تبلیغ شروع فرمائی. اللہ دے نبی ابراہیم علیہ السلام آپ اکلے سن, کلے ڈٹ گئے, کوئی اور بندہ نہیں, نہ کوئی آپ دی حمایت کرنے والا, نہ کوئی آپ دے نال کلمہ پڑھنے والا, نہ کوئی آپ دا ساتھ دینے والا, کوئی نہیں. آپ کلے نے یعنی تبلیغ شروع فرمائی. اور اے دین دا آغاز ہے. دین نہیں مہندہ کہ تسی انہوں 500 بندہ لے آؤ پھر اپنا دین دی دعوت دینی ہے, یا 1000 دا مجمع ہوئے پھر دین دی تبلیغ شروع کرنی ہے. تو آڈا کام میں انبیاء کرام دی سنت ہے. تسی کلے جے ایک بندے نو اسلام دی دعوت دے دو, او کا اسلام قبول کرے یا نہ کرے, اللہ تو انہوں اسلام دی دعوت جو دیتی تبلیغ دی, اللہ تو انہوں ثواب عطا فرما دے گا. انہوں ابراہیم اسلام نے پتا بھی ہے کہ ہر پاس سے میرے رشتہ دار, پورا شہر بابل, اے مکہ دا حکمران ظالم خود بادشاہ, اے بتاں دا پجاری ہے, تے میں تبلیغ کروں گا پتہ نہیں میرے نال کی سلوک کرن گے. نہیں, آپ نے تبلیغ شروع فرما دیتی. گھر تو رشتہ داراں نو سارے نو آپ نے روکیا بھی, تسی اے بتاں تو باز آ جاؤ, اے نہ نفع دے مالک نے تے نہ ہی نقصان دے مالک نے. ایسی انہاں دی عقل تے پردے پے ہوئے سن, خود بت ہاتھ نال بنا کے, خود سجا کے, اور پھر اپنے سامنے رکھ کے عبادت کرتے سن. یا تو کوئی حرکت کرن, بولن, کچھ کرن, تو پھر تو بندہ کو سوچتا ہے بھی یہ حرکت کر رہے ہیں, اب ایک جی ہے بت ٹریا جا رہے ہے بت بولی جا رہے ہے بت سانو دیکھ رہے ہے بت آ کم کر رہے ہے یا ساڑھے کم کر رہے ہے, پھر تو انسان کچھ سوچتا ہے. لیکن کچھ بھی نہیں کر سکتے, خود بتاں نو بنا دینے, اپنے ہتھاں نال سجان دینے, پھر انہاں نو سامنے رکھ کے خدا مندے نے. پھر مختلف انداز نے, کوئی مٹی دا بت بنا رہے ہے, کوئی پتھر دا بت بنا رہے ہے, کوئی آٹے دا بت بنا رہے ہے, کوئی دانے دا بت بنا رہے ہے, کوئی کنہ بت بنا رہے ہے, کوئی سونے دا بنا رہے ہے, کوئی چاندی دا بت بنا. خدا تا پھر ایک ہوندا ہے نا, یہ بھی سوچ انہوں نے عقل شعور نہیں ہے. خدا تا ایک ہوندا جب پوری کائنات دا نظام چلاندا ہے, ہر گھر بت لگ گئے, ہر گھر خدا لگ گئے, پتہ ہی نہیں ہے کوئی خدا ٹوٹ رہا ہے, کوئی خدا چوری ہو رہا ہے, کوئی خدا کھا رہے ہیں. اور مکے تے کافر مشرکین نبی پاک دے زمانے دے اندر کچھ ایسے بتاں دے پجاری سن, او آٹے دا بت بناندے سن, سفر تے انہاں نال ہی چک لینا, جدوں بھوک لگنی انہاں آٹا کو نہ دکھا لینا. یعنی خدا نو ایڈے ظالم لوگ سن, خدا نو کھا گئے. اے نور پاک دی بارگاہ دے اندر یمن تو 3000 بندہ آیا, او جنی آٹے دا بت بنا دے سن, آٹے دا بت بنا کے جنی او پوج دے سن, تے سامنے رکھ کے عبادت بھی کرتے سن, تے جدو راج بھوک لگ جانی او آٹا کھا بھی جاندے سن. تے زور دے زمانے پھر میرے کریم آقا رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے حاضر ہوئے, تو انہوں نے پھر میرے کریم آقا کو معجزہ منگیا. سانو کیویں پتہ لگے تسی اللہ دے نبی جے تے بڑا خدا ہے. میرے کریم آقا نے فرمایا تسی کیویں منو گے, کی دیکھنا چاہندے جے؟ انہوں نے کہا آ ساڈے بہتی گواہی تھوڑی دے دے من تے اسی تھانوں اللہ دا نبی من لواں گے. او آٹے دا بت میرے مصطفیٰ نے اشارہ فرمایا, بت بول کے کہندا ہے کہ تسی اللہ دے آخری نبی جے, اللہ وحدہ لا شریک ایک خدا ہے. او بت نے گواہی دیتی میرے مصطفیٰ دی. او 3000 یمنی جڑا بندہ یمن تو آئے سن, آٹے دے بت بنا کے پوجا کرنے والے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. یعنی ایسے انہوں نے ضمیر مرے ہوئے سن, مردہ سن, کہ عقل شعور ہی نہیں سی کہ مختلف طریقے دے انہوں نے بت بنائے. ایمیں آزر بت بنا دا, کدی مٹی دا بنا دیتا,
کاریگر سے کدی پتھراں دا بنا دیتا تے کدی جناب دانیاں دا تے کدی سونا لا دیتا تے کدی چاندی، یعنی یہ سجاوٹ دا بنا کے بہت انہاں بیچنے کرنے، آپ بھی بہت بنا کے فروخت کرتا سی۔ یہ تو ابراہیم علیہ السلام نے آغاز تبلیغ دا فرمایا، انہوں نے کہا بیٹا یہ گل نہ کر، تینوں نہیں پتا ساڑھے بڑے بتاں دے پجاری رہنے، لہذا اسی بھی بتاں دا پجاری رہنا ہے۔ تے ابراہیم علیہ السلام نے فرمایا لہذا میں بتاں دی مخالفت ہی کرنی، تو بتاں دے پجاری رہنا تو میں لہذا ہر وقت ہر لمحے بتاں دی مخالفت ہی کرنی۔ انہوں نے آزا نے کیا 5-4 بت بنائے، انہوں نے کہا تو جا آپ فروخت کر گیا۔ ابراہیم علیہ السلام نے بت چکے تے چل پہ بہت چکے تھے، آپ بازار بچ آ گئے اور آپ نے رسیاں پا لیاں بتاں نو، رسیاں پا کے آپ پورے شہر بابا دے اندر آپ نے گھسیٹیا اور پانی تالاب دیکھ کے آپ ان دے اندر بتاں نو سٹ دے سن اور فرماندے پی لو پانی، یعنی پانی پی لو، کچھ اپنا چہرہ صاف کر لو، اور آپ حکا دیندے سن۔ نبی ابراہیم علیہ السلام اس طرح لوگوں دے سامنے بتاں نو ذلیل کرنا تے لوگ بڑے پریشان ہوندے سن بھی ابراہیم علیہ السلام یہ آزر دا بھتیجا اے ساڈے خداواں نو ساڈیاں اکھاں دے سامنے ذلیل کر دے تے آپ فرماندے ذلیل ساڈے خدا ہو رہے نے، ویکھو تے صحیح تسی انہاں دی پوجا کردے جے، انہاں دی عبادت کردے جے، جڑے سندے نہیں دیکھدے نہیں اپنا چہرہ صاف نہیں کر سکدے، میری گل نہیں سن سکدے، میری گل دا جواب نہیں دے سکدے، خدا کنج ہو سکدے؟ او اماں ایک سندی پئی آگے انہوں نے کہا ابراہیم علیہ السلام تو اعلان کرنا ہے بھی ایسے خدا نے جنہاں نے لینا لے جاؤ، اے نہ نفع دے مالک نے تے نہ نقصان دے مالک نے، نہ یہ سنندے نے تے نہ یہ دیکھتے نے تے نہ کسی چیز نو دور کر سکتے نے، تے کسی نے خریدنا تو خرید لو۔ تے ابراہیم دس اے کچھ بھی نہیں کر سکتے، گال تیری آکے سچ ہے، لیکن دس اے خدا تو پھر کنے دا بیچ رہے ہیں، شاید تو سستا بیچ رہے ہیں۔ ابراہیم علیہ السلام نے فرمایا پہلے تو اماں اے دس جڑا خدا تیرے کول پہلے سی وہ کتے گیا ہے، اماں پہلے وہ خدا دا تعارف کرا، پہلے جائے خدا سی۔ اماں بولی میں کسی پاس سے چلی گئی کام واسطے تے میرا خدا